السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ اس طریقے نال گزارو جنہیں میرے مصطفیٰ نے گزارے صلی اللہ علیہ وسلم۔ میرے مصطفیٰ نے بچپن کیپ گزارے ہیں، آؤ سن لو، ایک اہل دل دن بڑی پیاری کر گیا۔ فرماتے نے نہ گڈی پتنگا غبارے نہ فاخے، میں صدقے قدیمہ کبوتر اڑائے۔ نہ گڈی پتنگا غبارے نہ فاخے، میں صدقے قدیمہ کبوتر اڑائے۔ نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے، نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے۔ نہ رولا نہ رپا نہ روڑے چلائے، نہ تیتر بٹیرے تے بلبل چکوراں، میں صدقے قدیمی نہ کتے لڑائے۔ نہ دن ویل سرما نہ شوکت نہ شانو، نہ دن ویل سرما نہ شوکت نہ شانو۔ ننگے بدن ہوئے نہ بودے رکھائے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، دائی حلیمہ فرماندیاں نے چھوٹا جا میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، میں 2 سال دی عمر دے اندر بھی اپنے بیٹے محمد دا جسم کدی ننگا نہیں سی ویکھیا۔ 2 سال دی عمر دے اندر بھی میرے مصطفیٰ دا بدن کدی ننگا نہیں سی ہویا۔ جسم تے کپڑا تے میں تے تسی بچہ 4 سال دا بھی تے ننگا پھردا ہے تے ہے کون؟ اس نبی دے امتی جیڑا پیغمبر 2 سال دی عمر دے اندر بھی کدی بدن ننگا نہیں سی ہویا۔ کدی کپڑا ہٹ جاندا نا تے اماں حلیمہ فرماندی ہے میں ویندی مینوں انج لگدا کوئی میرے محمد دے اوتے کپڑے نوں ٹھیک کر دے صلی اللہ علیہ وسلم۔ میرے مصطفیٰ دا بدن کیوں ننگا ہوندا؟ جس پیغمبر نے ساری کائنات دا امام بننا ہے، رب کدی اودا بدن ننگا نہیں کردا۔ اللہ اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کبھی لڑائی نہیں، شور نہیں، کبھی رولا رپا نہیں پایا تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بچپن گزردا جا رہا ہے۔ ایک دن سیدہ حلیمہ فرماندیاں نے میرا بیٹا محمد میرے کول آیا صلی اللہ علیہ وسلم، آگے کہنے لگا نیمہ پیاری ہے، میرے پیر جڑے نے بکریاں چران واسطے جاندے نے، ماں پیاری ہے میں بھی اپنے پیر دے نال جانا چاہنا۔ تے ادھر سیدہ حلیمہ دی بیٹی سیدہ سیما میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو انگلی نال لا کے تے بکریاں چران واسطے چلی جاندیاں نے تے سیدہ حلیمہ فرماندیاں نے نی میری یہ بیٹی ہے، میرے اس بیٹے دا خیال رکھی، میرے اس بیٹے دا خیال رکھی۔ تے بہن سیما دیئے شام پہ جاندیے تے واپس آ جاندیاں نے تے سیدہ حلیمہ فرماندیاں نے نہیں بیٹی ہے میرے بیٹے نوں سارا دن کوئی تکلیف تے نہیں پہنچی، عرب دی شدت دی گرمی تے میرے بیٹے نوں کوئی دکھ تے نہیں پہنچیا۔ تے بیٹی سیما نے جڑا جواب دیتا ہے، اللہ ذوالجلال دی قسم سونے دے پانی نہ لکھن والا بہن سیما جواب دیتی ہے، آتی ہے ماں پیاری ہے میں اپنے پیر دے نال جا رہی ہاں، سارے لوگاں دے جنہیں چوائے نے شدت دی گرمی ہے
پر میرا پیر محمد چلتا زمین دے پہ ہے، اللہ نے آسمان تو بدری دے ٹکڑے دا سایہ کر دیتا ہے۔ ماں پیاری ہے، میں اپنے پیر محمد نے دیکھا صلی اللہ علیہ وسلم، میرا پیر چلتا پیا تے اللہ نے آسمان تے بدری نو اے آدم جاری کر دیتا ہے۔ میرے مصطفیٰ چل دے پہ تے بدری کا ٹکڑا نال نال چلتا ہے۔ دن گزرتے گئے، ایام گزرتے گئے تے اللہ ذوالجلال دی قسم ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن پھر ایسا آیا، بچپن دے دن نے میرے آقا بکریاں چران واسطے چراگاہ دے اندر چلے گئے، دوپہر دا وقت ہے تے آسمان تو اللہ ذوالجلال نے 2 فرشتیاں بھیجیا۔ کنے فرشتے؟ 2۔ سبز رنگ دا لباس پایا تے ایک سارے چراغاہ چراگاہ دے اندر موجود نے، اور ایک گل نکتے دی سمجھے آجے، میرے آقا علیہ الصلوۃ والسلام کو بھی اللہ ذوالجلال نے بکریاں چروائیاں، اور تو انہوں شاید پتا ہوئے گا سارے جانوران دے وچوں بکریاں چرانیاں سب تو اوکھیاں۔ اللہ کی حکمت ہے، اللہ فرماندے ہوں گے سونے ہو میں اپنے مصطفیٰ دے کو بکریاں چروا کے وال دس دیتا ہے، سونے میں ساری کائنات دا تینوں امام بنانا ہے، تے سونے بہت بڑی امت دا تو انہوں رہنما بنانا ہے، تے جویں بکریاں ڈانگاں دے بغیر سیدھیاں ہوندیاں نہیں نہ ہوندیاں، سونے تو انہوں امت بھی وہ ملنی ہے جیڑی امت تو انہوں چھڑ کے کسے غیر بن جائے گی، ڈانگا کھا کے جائے گی، تے جیڑیاں بکریاں اجڑ چو بکریاں ہو جان، انہوں نے شیر بگیاڑ چیتے درندے چھڑ دے، بولو چھڑ دے نہیں، تے جیڑا میرے مصطفیٰ دی امت دے وچوں وکھرا ہویا، میرے مصطفیٰ نو چھڑ کے غیراں دیاں پگ ڈنڈیاں تے گیا، او بھی پھر بچ سکدا، نجات اوہ ہی ہوئے گی جدو میرے مصطفیٰ دی اطاعت کرے گا، میرے مصطفیٰ دی فرما برداری کرے گا۔ میرے آقا گیا عمر بچپن دی تے چروایا نے دیکھیا کہ 2 بندے آئے نے تے محمد صلی اللہ علیہ وسلم نو انہوں نے پھڑیا، ایک نے سجیوں ایک نے کھبیوں، تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اتوں دور جنگل دے اندر لے جاندے نے، تے اوتھے جا کے زمین تے لٹا دیتا ہے۔ میرے آقا علیہ السلام دے رضائی بھائی جڑے نے سیدہ حلیمہ دے بیٹے، اور جلدی نہ دوڑ کے اپنے گھر دے اندر چلے جاندے نے، تے جا کے آندے نے الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا
ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى سامعین محترم، کریم دی عظیم شان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ کو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، رب العالمین دی مقدس ترین کتاب کا 30واں پارہ، سورۃ کا نام الضحیٰ، سورۃ کا ابتدائی مقام۔ صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں،
جس طرح کے گزشتہ اور اس تو پیوستہ خطبات جمعہ کے اندر میں تمہارے سامنے ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کو بال اختصار تواڈے گوشت گزار کر چکے ہیں اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر میں تواڈے سامنے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا بچپن بیان کرنا چاہنا۔ اللہ حضر جلال نے میرے آقا علیہ السلام نو اگر خاندان عطا کیتا ہے، قبیلہ برادری عطا کی تھی، بہتر تو بہتر قبیلہ عطا فرمایا اور بہتر تو بہتر خاندان عطا فرمایا اور میں گزشتہ خطبات جمعہ کے اندر ایک بات تواڈے گوشت گزار کر چکے ہیں کہ میرے آقا علیہ السلام نے والد محترم اور والدہ محترمہ کو لگ کے سیدنا حضرت اسماعیل علیہ السلام تک اور حضرت ابراہیم علیہ السلام تک ایک جنہ خاندان، جنیاں نسلاں، جنیاں پشتاں دنیا نے انہاں دے اندر نہ تے کوئی زانی آیا نہ ہی کوئی مستق آیا ہے۔ ایدی وجہ کی ہے کالوں کوئی بندہ اعتراض کر سکتا سی کہ دیکھو نا جس بندے نے اعلان نبوت کیتا ہے ایدے خاندان دے اندر فلاں بندہ زانی سی، ایدی پشت دے اندر فلاں مشرک سی، نا میرے آقا علیہ السلام کی جڑی یہ نسل پشت چلتی آئی، اللہ نے زنا کو بچا کے رکھے ہے، شرک کو بھی بچا کے رکھے ہے اور دادا عطا کیتا تے بہتر عطا کیتا باپ عطا کیتا باپ عبداللہ عطا کیتا تے بہتر عطا کیتا اور ماں سیدہ آمنہ عطا کی تھی تے ماں دے وچوں بہتر عطا کی تھی۔ اور میں صدقے تے قربان جاواں شہر عطا کیتا ساری کائنات دے شہروں دے وچوں والا عطا کیتا اور یہی وجہ ہے نا میرے آقا علیہ السلام اس دنیا کے اندر تشریف لے آئے، چند دن کی زندگی سردار عبد المطلب نے پتا لگا میرے مصطفیٰ علیہ السلام نے گود اندر اٹھایا بیت اللہ
بیت اللہ کا طواف کرتے ہوئے پہ اور یارو اس دادے کی خوشی کے کیا کہنے کہ جیڑا دادا بیٹے کو دنیا کو گیا چند مہینے گزرے نے اللہ نے اس بیٹے کی نشانی دوبارہ عطا کر دیتی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے ربیع الاول کے مہینے کے اندر آئے اور سردار عبد المطلب نے دعوت کی تھی عقیقہ کیتا ہے سارے مکے کے سرداراں نوں بلایا. سردار پوچھتے ہیں سردار جی او جڑا تہاڈا پوترا آیا ہے او دا نام کی رکھیا جے؟ تے سردار عبد المطلب کہنے لگے اور سردارو میں اپنے اس پوترے کا نام محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم. انہاں سرداراں نے سنے ہیں سارے پریشان ہو گئے نے آندے نے سردار جی کیویں دا نام رکھیا جے؟ اے تے اسی اج تک سنیا ہی نہیں اسی کسے دا اے نام ویکھیا ہی نہیں. اب میں صدقے پہ قربان جاواں میرا تصور رب ذوالجلال فرماتے ہوں گے اور سردارو تسی ایویں دا نام سننے کیویں؟ میں اس طرح دا بچہ آج تک دنیا میں بھیجے ہی کوئی نہیں. میں جنوں امام الانبیاء بنانا ہے میرے آقا علیہ الصلوۃ انہاں سرداراں نے ویکھی ہے تے آندے نے اکھاں تھلے کر گئے آندے نے سردار جی تسی جو نام رکھے ہیں ٹھیک ہی رکھے ہیں اللہ اللہ. میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ آمنہ نے چند دن اپنا دودھ پلایا. عرب دا دستور اور رواج ایسی کہ دائیاں ہوندیاں نے او بچیاں نوں لے کے چلیاں جاندیاں نے انہاں بچیاں نوں اجرت تے مزدوری تے دودھ پلاندیاں نے. دائیاں داسنیاں اور 9 میرے مصطفیٰ نوں یتیم سمجھ کے چھڈ کے ٹر گئیاں اور اللہ ذوالجلال نے انہاں 9 دے 9 دیاں دائیاں دے نام مٹا دیتے کسے دا نام باقی نہیں رکھیا. اور 10ویں آئی بھاگاں والی آئی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا میرے مصطفیٰ دا آگے دروازہ کھٹکھٹایا تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دادا جی سردار عبد المطلب باہر آئے تے آگے فرماتے نے نی تو کون ہے کتھوں آئی ہے؟ تے دائی حلیمہ کہنے لگی میں کریا بڑی ساتھ دے وچوں آئی ہاں منظر پا منظر سفر طے کر کے آئی ہاں تے میں آئی ہاں میں سارے مکے دے وچوں پھریا جڑے امیراں دے بچے او ساریاں دائیاں لے کے ٹر گئیاں نے تے مینوں پتہ لگا تہاڈے گھر دے اندر بھی بچہ موجود ہے او بچہ مینوں لے آ کے دکھاؤ تے صحیح. سردار عبد المطلب جاندے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نوں گھور اندر اٹھایا تے آ کے سامنے آ جاندے نے. سردار عبد المطلب کہنے لگے نی بی بی گل سن لے میری میرا اے بیٹا جڑا ہے میرا اے پوترا جڑا ہے تے یتیم ہے پر اللہ ذوالجلال دی قسم ہے میں اپنے کوئی بیٹا جہان میں جب دیکھے کوئی نہیں تے ادھروں دائی حلیمہ نے دیکھیا تے میرے آقا علیہ السلام دیکھ کے اپنے خامد نے مشورہ کر دیے تے جا کے کہنے لگی اے میرے سردار ایک بچہ ہے خوبصورت ہے پر او دا باپ جڑا او دے دنیا تو آن تو تر کے آئے باپ پہلے ہی چھڑ کے آئے اور منڈی بہاؤ دی پہ اور پاسی ہو اندہ گرد تو آن
والے ہو قرآن دے ہو پروانے ہو یتیمی دی زندگی انہاں دے کولوں جا کے پوچھو جنہاں نے اپنی زندگی یتیمی دے اندر گزاری ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ادھر دائی نے جدوں اپنے خاوند نوں جا کے دسیا اور پورے مکے دے اندر کوئی بچہ نہیں ملیا تے خاوند کہن لگا نہیں میری یہ بیوی ہے اس بچے نوں لے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دائی حلیمہ آئی سواری لے کے آئی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام خاوند بھی آ جاندا ہے حلیمہ نے میرے مصطفیٰ نو اپنی گودی دے اندر بٹھایا تے سرتاج اپنے خاوند نو اگے بٹھا دیندی ہے سواری نو اٹھاندے نے سواری نہیں اٹھدی اور میں تے ابن ہشام دے اندر پڑھیا سردار عبد المطلب سامنے کھڑے نے تے کہن لگے نیم بی بی حلیمہ تینوں نہیں پتا اے سواری کیوں نہیں اٹھدی میرے اس بیٹے نو اگے بٹھا تے میرے بیٹے نو اگے بٹھائے گی اے میرا بیٹا پیچھے بہن والا نہیں ہو تے ادھروں دائی حلیمہ نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اپنے خاوند نو کہن لگی میرے سرتاج ایسے خوبصورت چاند جے حسین کھڑے والے نو اگے بٹھا لے ادھروں دائی حلیمہ دے خاوند نے اگے بٹھا لے آئے تے سواری اٹھ پیندی ہے مکے دے وچوں نکلدی ہے تے سردار عبد المطلب پیچھے مڑ کے ویندے نے تے اے سواری اٹھی اور جیڑی بھوکھی تے پیاسی لاغر تے کمزور ہڈیاں دی مٹھ سواری جیڑی ہے میرے آقا اس سواری تے بیٹھے اللہ ذوالجلال دی قسم ہے جیڑی چال نہیں سی سکدی اور تیز کام پر گرفتار بن جاندی ہے او جڑیاں دائیاں کئی دن پہلے مکے دے وچوں بچے لے کے ٹر گئیاں او سواری انہاں دائیاں نوں کراس کر دیے تے ساریاں دائیاں آندیاں نے نی حلیمہ ساڈی گل سن لے اینے دن مکے دے اندر رہ کے ساڈی نال سواریاں نال تو مقابلہ نہیں کر سکی سانوں تے انج لگدا ہے ساڈے مقابلے کرن واسطے تو اپنی سواری مکے دے اندر بدل کے آ گئی ہے نی حلیمہ گل سن لے کیوں اتنی تیز سواری نوں لے کے جا رہی ہے تے مولا گل بڑی پیاری کر کے آندے نے کانوں اتنی تیز سواری نوں دوڑائی جانی ہے کائیوں اتنی تیز ڈاچی نوں دوڑائی جانی ہے ساریاں دائیاں کہن لگیاں آندیاں نے حلیمہ دس تے صحیح کی بن کے آئے دائی حلیمہ کہن لگی نی دائیوں گل سن اور جنوں چھاپ یتیم جان کے میں تے چوکلے دلاں دا حکیم جان کے تے ہاتھی جگاں دا میں سینے نال لائی جانیاں تائیوں اینی تیز سواری نوں دوڑائی جانیاں تے سیدائی حلیمہ میرے مصطفیٰ علیہ السلام نو لے کے مکیوں نکل کے طائف دے علاقے نوں کراس کر دیاں نے تے کریے بڑی ساتھ دے اندر پہنچ جاندیاں نے تے سیدہ حلیمہ کہن لگیاں آندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے میرا بیٹا ایک عبداللہ بھی میرے نال موجود ہے رستے دے اندر میرے بیٹا رو کے برا حال ہو جاتا ہے تے میں اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میں دودھ پلانا چاہیا میں اپنے خاوند نوں آکھیا اے میرے سرتاج اے بچہ ساڈے کول امانت ہے اے بچہ ساڈے کول امانت بن کے آیا ہے تے اینوں بھوک لگ گئی ہوئے گی سواری نوں روک کے ایدا دودھ دے چو کے بچے نوں پلا دے میں سواری
سواری تو اتردا ہے اور ڈاچی اور جیڑی سکے جسم والی میرے خاوند نے ہاتھ لایا تے دودھ ہو جاتی ہے تے میرے خاوند نے دودھ چویا تے آمنہ دے درے یقین نو پلایا اللہ ذوالجلال دی قسم ہے میں اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی گودی وچ رکھیا تے اپنی بستی دے اندر پہنچایا اللہ ذوالجلال دی قسم دے میرے آقا صلوات و سلام چند دن دی زندگی ہے میرے آقا کریہ بنی سات دے اندر پہنچے تے سیدہ حلیمہ فرماندیاں نے اجے میں اپنے گھر دی دہلیز پار نہیں کیتی تے میرے گھر دے اندر اور جڑیاں سکیاں بکریاں نے اور ہڑیاں ہو جاندیاں نے دودھ ہو جاندیاں نے اور میرے گھر دے اندر ایک خوشک جہا تنا کھجور دا درخت ہے جدوں میں اپنے بیٹے نوں لے کے اپنے گھر دے اندر گئی اور سکیاں کھجوراں والا تنا جڑا ہے او کھجوراں نال پک جاندا ہے شام پہ جاندی ہے تے میں اپنے بیٹے محمد نو صلی اللہ علیہ وسلم اپنی چھاتی نال لا کے دودھ پلان لگی میں سجے پاسے اپنے بیٹے محمد نو دودھ پلایا صلی اللہ علیہ وسلم تے کھبے پاسے جدوں میرے آقا نے جدوں میرے محبوب پیغمبر نے اور جدوں میرے بیٹے محمد نے صلی اللہ علیہ وسلم میری چھاتی کو اپنے لب مبارک لگائے تے اللہ نے میری چھاتی کو دودھ نال بھر دیتا ہے میرے آقا دودھ پی کے آرام نال سو جاندے نے تے میں اپنے بیٹے عبداللہ نو جڑا پیاسا تے رات نیند نہیں سی ہوندی تے میں بھی رات جاگ کے گزار دی تے میرا خاوند بھی جاگ کے راتاں گزاردا اج میں اپنے بیٹے عبداللہ نو کھبے پاسے بھی دودھ پلایا تے میرا بیٹا رج کے دودھ پی کے سو جاندا ہے سکون دی نیند سو جاندا ہے تے اماں جی حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جنی دیر تک آمنہ دے درے یتیم میرے گھر دے اندر نہیں آئے تے اجڑیاں دیواراں تے غربت نے ڈیرے پائے نے تے جدوں میرے آقا آئے تے اللہ ذوالجلال نے رحمتاں کر دتیاں نے اور میری بکریاں چراغاں دے اندر جاندیاں نے تے میری بکریاں رات کے آ جاندیاں نے میں گوانڈیاں دے کولوں میں ہمسایاں دے کولوں برتن لے کے جڑے میرے گھر دے اندر برتن نے نا او دے سارے دودھ نال بھر جاندے نے تے گوانڈیاں دے کولوں برتن لے کے او وی دودھ نال بھر جاندے نے ہمسائے آئے تے آ کے آندے نے حلیمہ تیریاں بکریاں کیڑی چراگاہ دے اندر چر کے آندیاں نے دودھ مکدا نہیں تے دائی حلیمہ کہن لگیاں تے نالے تصور دے اندر کہندیاں ہونگیاں اے میرے گوانڈیو گل چراگاہ دی نہیں میریاں بکریاں جیڑی چراگاہ دے اندر چاردیاں نے گل اس چراگاہ دی نہیں گل تے اصل میرے محمد مصطفیٰ دیئے صلی اللہ علیہ وسلم اصل گل تے جیڑا بیٹا میرا آیا ہے نا اصل گل تے اس بیٹے دیئے تے ادھر نا دائی حلیمہ فرماندیاں نے 2 سال گزر جاندے نے وقتاً فوقتاً میں اپنے بیٹے نو لے کے مکے دے اندر جانیاں تے سیدہ آمنہ دے نال ملاقات کروا کے آ جانیاں دن گزر دے گئے ایام گزر دے گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک جڑی ہے 2 سال ہو جاندی ہے تے سیدہ حلیمہ میرے آقا نو لے کے مکے دے اندر آ جاندیاں نے تے سیدہ آمنہ نو آ کے عرض کردیاں نے سیدہ آمنہ جی اصل وچ گل اے ایس بیٹے محمد دے بغیر
دل نہیں لگتا جے اجازت آندے نے تے میں اپنے بیٹے نو دوبارہ لے جاواں تے سیدہ آمنہ فرماندیاں نے نی حلیمہ اس بیٹے دے بغیر تے دل آمنہ دا بھی نہیں لگدا تے اس بیٹے دے بغیر دل دے عبد المطلب دا بھی نہیں لگدا دائی حلیمہ میرے آقا صلوات و سلام لے کے پھر اپنے کریا بنی صاحب دے اندر آ جاندیاں نے چند دن گزرتے نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نسل بھجن لگ پیندے نے تے ایک دن نا میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی دودھ دی ماں نو سیدہ حلیمہ نو میرے آقا فرماندے نے نی ماں پیاری ہے میں اپنے ویروں دے نال بکریاں چرانا چاہنا وا تے سیدہ حلیمہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے جس دن دے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے گھر دے اندر آئے اللہ نے رحمتاں برکتاں دا نزول ہی کر چھڑیا ہے تے سیدہ حلیمہ فرماندیاں نے میں اپنی آنکھاں دے نال اپنے بیٹے دی وجہ تو رب دیاں رحمتاں دا نزول ہوندے آنے سی پوچھن والے نے پوچھیا ماں جی کس طرح تے سیدہ حلیمہ فرماندیاں نے میرے گھر دے اندر میں اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم چار پائی تے لٹایا تے میرے ویڑے دے اندر دھوپ آ گئی تے میں لوک لوک کے ویندی سارے ویڑے دے اندر دھوپی دھوپے پر میرے محمد مصطفیٰ تے اللہ نے بدل دا سایہ کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ اور سیدہ حلیمہ فرماندیاں نے کہ میرا بیٹا 2 سال میرے گھر دے اندر رہا تے میرے آقا نے 2 سال دے عرصے دے اندر کدی میرے بستر تے پیشاب نہیں سی کیتا کپڑے دے اندر پیشاب نہیں سی کیتا اور میں سوچے رہا سا اللہ ایڈی کی وجہ تے جو بات میرے دل دے اندر آئی سن لو رب ذوالجلال فرماندے ہوں گے اور لوگوں میں آپ پاک ہاں میرا محمد پاک ہے کبھی بستر نہ پاک تے لیٹ نہیں سکتا میں بھی پاک میرا مصطفیٰ بھی پاک تے پلیت بستر تے کبھی میرا مصطفیٰ لیٹ سکتا لیٹ نہیں سی سکتا صلی اللہ علیہ وسلم تے میرے آقا نا جی میں بچے کھیڑے ہی پہ جاندے نا بندی صاحب ضد کرن لگ پے دے چھوٹے چھوٹے بچے نے نا تہاڈا تے ماشاءاللہ تجربہ ہے اللہ کول اولاد کوئی نہیں نیک اولاد نصیب فرما اللہ جنہ بہناں کول اولاد نہیں نیک صالح اولاد عطا فرما بچہ ضد کرن لگ پیندا ہے بچہ چھوٹا جی ہے ضد کردا ہے میں اے چیز لینی ہے میں اے کرنا ہے میں اے کرنا ہے تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بچپن گزر رہا ہے تے میرے تواڈے بچیاں دا بچپن او سارے نوں پتہ ہے ساڈے بچیاں دا بچپن گزرتا ہے انڈیا دیاں فلماں دیکھ کے گھراں دے اندر ڈانس دیکھ کے گھراں دے اندر مجرے دیکھ کے میرے تواڈے بچیاں دا بچپن گزرتا پیا پر میں صدقے تے قربان جاواں اور مسلمانوں بچپن اپنے بچیاں دا گزارنا جے اس طریقے نال گزارو جویں میرے مصطفیٰ نے گزارے صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ نے بچپن کیوں گزارے ہیں آؤ سن لو ایک اہل دل گل بڑی پیاری کر گیا فرماتے نے نہ گڈی پتنگا غبارے نہ فاقے میں
میں صدقے قدیمہ کبوتر اڑائے نہ گڈی پتنگا غبارے نہ فاخے میں صدقے قدیمہ کبوتر اڑائے نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے نہ رولا نہ رپا نہ روڑے چلائے نہ تیتر بٹیرے تے بلبل چکوراں میں صدقے قدیمی نہ کتے لڑائے نہ دن ویل سرما نہ شوکت نہ شانو نہ دن ویل سرما نہ شوکت نہ شانو ننگے بدن ہوئے نہ بودے رکھائے اللہ ذوالجلال دی قسم ہے دائی حلیمہ فرماندیاں نے چھوٹا جا میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم میں 2 سال دی عمر دے اندر بھی اپنے بیٹے محمد دا جسم کبھی ننگا نہیں سی دیکھیا 2 سال دی عمر دے اندر بھی میرے مصطفیٰ دا بدن کبھی ننگا نہیں سی ہویا جسم تے کپڑا تے میں تے تسی بچہ 4 سال دا بھی تے ننگا پھردا ہے تے ہے کون اس نبی دے امتی جیڑا پیغمبر 2 سال دی عمر دے اندر بھی کبھی بدن ننگا نہیں سی ہویا کبھی کپڑا ہٹ جاندہ نا تے اماں حلیمہ فرماندیاں نے میں ویندی مینوں انج لگدا کوئی میرے محمد دے اوتے کپڑے نوں ٹھیک کر رہا ہے صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دا بدن کیوں ننگا ہوندا جس پیغمبر نے ساری کائنات دا امام بننا ہے رب کبھی اوندا بدن ننگا نہیں کردا اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کبھی لڑائی نہیں شور نہیں کبھی رولا رپا نہیں پایا تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بچپن گزردا جا رہا ہے ایک دن سیدہ حلیمہ فرماندیاں نے میرا بیٹا محمد میرے کول آیا صلی اللہ علیہ وسلم آگے کہنے لگا نیمہ پیاری میرے پیر جیڑے نے بکریاں چران واسطے جاندے نے ماں پیاری میں بھی اپنے پیر دے نال جانا چاہنا تے ادھر سیدہ حلیمہ دی بیٹی سیدہ سیما میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو انگلی نال لا کے تے بکریاں چران واسطے چلی جاندیاں نے تے سیدہ حلیمہ فرماندیاں نے نی میری یہ بیٹی ہے میرے اس بیٹے دا خیال رکھی میرے اس بیٹے دا خیال رکھی تے بہن سیما دیئے شام پہ جاندیے تے واپس آ جاندیاں نے تے سیدہ حلیمہ فرماندیاں نے نہیں بیٹی ہے میرے بیٹے نو سارا دن کوئی تکلیف تے نہیں پہنچی عرب دی شدت دی گرمی تے میرے بیٹے نو کوئی دکھ تے نہیں پہنچیا تے بیٹی سیما نے جڑا جواب دیتا ہے اللہ ذوالجلال دی قسم سونے دے پانی نہ لکھن والا بہن سیما جواب دیتی ہے آدھی ماں پیاری ہے میں اپنے پیر دے نال جا رہی ہوں سارے لوگاں دے جنہیں چوائے نے شدت دی گرمی ہے پر میرا پیر محمد چلتا زمین دے پہ ہے اللہ نے آسمان تو بدری دے ٹکڑے دا سایہ کر دیتا ہے ماں پیاری ہے میں اپنے پیر محمد نے دیکھیا صلی اللہ علیہ وسلم میرا پیر چلتا ہے پیا تے اللہ نے آسمان تے بدری نو اے آدم جاری کر دیتا ہے میرے مصطفیٰ چل دے نے پہ تے بدری کا ٹکڑا نال نال چل رہا ہے دن گزرتے گئے ایام گزرتے گئے تے اللہ ذوالجلال دی قسم ہے
میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن پھر ایسا آیا بچپن دے دن نے میرے آقا بکریاں چران واسطے چراگاہ دے اندر چلے گئے دوپہر دا وقت ہے تے آسمان تو اللہ ذوالجلال نے 2 فرشتیاں بھیجیا کنے فرشتے 2 سبز رنگ دا لباس پایا تے ایک سارے چراغاہ دے اندر موجود نے اور ایک گل نقطے بھی سمجھے آجے میرے آقا علیہ الصلوۃ والسلام کولوں بھی اللہ ذوالجلال نے بکریاں چروائیاں اور تو انہوں شاید پتا ہوئے گا سارے جانوران دے وچوں بکریاں چرانیاں سب تو اوکھیاں اللہ کی حکمت ہے اللہ فرماندے ہونگے سونے ہو میں اپنے مصطفیٰ دے کو بکریاں چروا کے والدہ سے دیتا ہے سونے میں ساری کائنات دا تینو امام بنانا ہے تے سونے بہت بڑی امت دا تو انو رہنما بنانا ہے تے جویں بکریاں ڈانگاں دے بغیر سیدھیاں ہوندیاں نہیں نہ ہوندیاں سونے تو انو امت بھی وہ ملنی ہے جیڑی امت تو انو چھٹ کے کسے غیر بن جائے گی ڈانگا کھا کے جائے گی تے جیڑیاں بکریاں اجڑ جو بکریاں ہو جان انہوں شیر بگیاڑ چیتے درندے چھڑ دے بولو چھڑ دے نہیں تے جڑا میرے مصطفیٰ دی امت دے وچوں وکھرا ہویا میرے مصطفیٰ نو چھڑ کے 11 دیاں پگ ڈنڈیاں تے گیا او بھی پھر بچ سکدا نجات اوہ ہی ہوئے گی جدو میرے مصطفیٰ دی اطاعت کرے گا میرے مصطفیٰ دی فرما برداری کرے گا میرے آقا گیا عمر بچپن دی تے چروایا نے دیکھیا کہ 2 بندے آئے نے تے محمد صلی اللہ علیہ وسلم نو انہوں نے پھڑیا ایک نے سجیوں ایک نے کھبیوں تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو اتوں دور جنگل دے اندر لے جاندے نے تے اوتے جا کے زمین تے لٹا دیتا ہے میرے آقا علیہ السلام دے رضائی بھائی جڑے نے سیدہ حلیمہ دے بیٹے اور جلدی نہ دوڑ کے اپنے گھر دے اندر چلے جاندے نے تے جا کے آندے نے جلدی نال ساڈے نال چل تے صحیح ساڈے پیر محمد نو صلی اللہ علیہ وسلم 2 بندے لے کے جنگل دے اندر چلے گئے تے ساڈے پیر نو انہاں نے اوتے شہید کر دیتا ہے تے سیدہ حلیمہ جلدی نہ دوڑ کے اوتوں نکل دیاں نے بستی دے وچوں نکل کے اس چراگاہ دے اندر پہنچ جاندیاں نے تے سیدہ حلیمہ نے دور ویکھیا کہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کھڑے نے لیکن پریشان نے تے دائی حلیمہ دوڑ کے گئی میرے آقا دے چہرے مبارک نو تکیا تے رنگ اڈیا تے ماں حلیمہ نے جلدی نہ سینے نہ لا لیا تے اکھاں ڈول پیندیاں نے اللہ تیرا شکر ہے اے میرے کول امانت سی اللہ تو میری امانت نو بچا لیا ہے لوگو ایس کتاب تے اتارن والا رب گواجے اللہ ذوالجلال نے جیڑیاں امانتاں تواڈے سپرد کیتیاں نے انہاں امانتاں دے متعلق اللہ ذوالجلال نے قیامت دے دن پوچھ لینا ہے اے تیری ذمہ داری سی اے تیرے کول امانت سی او دا حق ادا کیتا کہ نہیں
اے تیرے کل امان سی او دے اندر خیانت کر کے آیا ہے۔ اللہ ذوالجلال نے کل قیامت دے دن ساری کائنات دے سامنے کھڑا کر کے پوچھ رہا ہے، اور ایک ہی بس نہیں، علماء دے کولوں پوچھیا جائے گا تو انہوں اے دین کتاب اللہ دیتی سی، سنت رسول اللہ عطا کیتی سی، اے واقعہ کا نہیں امانت سمجھ کے اگے پیغام پہنچایا کہ اندر اندر میں خیانت کرتے رہے۔ اللہ نے یہ بھی پوچھا، مسجد امام خطیب کو پوچھا جائے گا تیرے کو جڑی امانت سے ادھر خیانت کر کے آیا کہ حق ادا کر کے آئے۔ امام کو پوچھا جائے گا تیرے پر ذمہ داری امانت دی سی، تدریس دی سی، اور امانت دے اندر خیانت کر کے آئے کہ امانت دا حق ادا کر کے آئے۔ تو انہوں اللہ نے اولاد عطا کی تھی، اللہ نے اس اولاد والی نعمت کے متعلق بھی پوچھنا ہے کہ اس امانت دے اندر کنی خیانت کر کے آئے، انہوں دین کی تعلیم دے کے آئے ہو یا انہوں کی دنیا اور آخرت تباہ کر کے آئے۔ دنیا دے اندر کوئی بندہ چاہتا ہے یا کدی ویکھیا کسے نے کہ اپنے بچے نو پھڑے تے اگ وچ سٹ دے وے؟ کدی کسے باپ نے کسے ماں نے اگ وچ سٹیا؟ جڑی اسی غلط تربیت کر رہے ہیں اسی حقیقت دے اندر اپنی اولاد نو آپ اگ وچ سٹ رہے ہیں۔ یہ اللہ نے پوچھنا ہے اس امانت دے بارے۔ تے سیدہ حلیمہ امانت سے نہ میرے مصطفیٰ سیدہ حلیمہ دے کول تے میرے آقا علیہ السلام نو سینے نہ لایا، گھر واپس آ جاندیاں نے تے آ کے پوچھیا اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم، میرے بیٹے کی بنیا تیرے نال؟ تے میرے آقا بچپن دی عمر دے اندر میرے آقا علیہ السلام فرماتے ہیں نی ماں پیاریے مینوں کوئی پتہ نہیں کون دو بندے آئے مینوں سجیوں کھبیوں پھڑ کے تو جنگل دے اندر لے گئے، ماں پیاریے مینوں زمین تے لٹا دیتا گیا تے مینوں انج لگیا جویں میرے سینے نو چیر دیتا گیا تے میرے سینے دے وچوں کچھ کڈیا تے اونوں پانی نال دھو کے دوبارہ میرے سینے دے وچ رکھ دیتا ہے تے پھر ٹانکے لا کے مینوں کھڑا کر کے آپ چلے جاندے نے۔ تے سیدہ حلیمہ نے ایک گل پھیلتی پھیلتی ایک کریا بڑی ساتھ دے اندر پھیل جاندی ہے تے کسے نے دسیا نی حلیمہ ایس بستی دے قریبی ایک کاہن رہندا ہے، ایک نجومی رہندا ہے، ہو سکتا ہے اے دیتے جادو دا اسیب دا اثر ہوئے، انہوں اپنے بیٹے نو لے جا، اگر کوئی ایوے کا مسئلہ ہویا تے ٹھیک ہو جائے گا۔ تے سیدہ حلیمہ میرے آقا علیہ السلام نو لے کے تے اس کاہن دے کول گئی، اس نجومی دے کول گئی تے جا کے دسیا تے نجومی نے رولا پا دیتا میرے مصطفیٰ دے چہرے وال ویندا ہے یہودی سی، یہودیاں دا عالم دین سی، میرے مصطفیٰ دے چہرے مبارک وال ویندا تے اعلان کر دیندا ہے اور لوگو جلدی آؤ اس بچے نو قتل کر دیو۔ سیدہ حلیمہ ڈر گئی، جلدی نال میرے مصطفیٰ نو کھچ کے اپنے سینے نہ لایا تے فرمایا خبردار اگر میرے بچے دے قریب بھی آیا۔ اور میں سوچے رہا سا جدو میں سیرت دے اندر الفاظ پڑھے میرا تصور سیدہ حلیمہ فرماندیاں ہون گیاں اور یہودیہ میرے بیٹے تک آئے گا تو میری لاش تو گزر کے ہی آئے گا۔ حضرات مصطفیٰ علیہ السلام نے پیار کیویں دے، ساڈی محبت کیویں دی،
نام مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم تے محبت غیراں نال اسی دوسرے دی محبت دے اندر آ کے کی کچھ نہیں کر جاندے، اپنے مصطفیٰ دی محبت دے اندر آ کے مصطفیٰ دی سنت نو کدی اپنایا ہی صلی اللہ علیہ وسلم۔ ایس محبت تے آ کے پتہ لگتا ہے، اے نہیں مٹھا مٹھا ہڑپ تے کوڑا بار، یہ ساڑی اجے عمر ہی کوئی نہیں، کنی عمر گزر گئی ہے اسلام قبول کیتے ہیں، اور سونیوں ایک سادہ پتہ کوئی نہیں، اور روز ویکھی دے نے کوئی سڑکاں دے اندر ایکسیڈنٹ دے اندر مر جاندہ ہے، مسجدہ خالی، نماز واسطے ٹائم ہی کوئی نہیں، کیونکہ اسی مسلمان ہیں نا، مصطفیٰ علیہ السلام نال پیار کرنے، کیوں جی پیار کرنے ہیں نا، سانو رسول اللہ نال محبت ہے کہ نہیں؟ بول لو کنی؟ بہت زیادہ، الفاظ دی حد تک یا عمل دی حد تک؟ کیوں جی الفاظ یا عمل؟ محبت ابو لہب نے بھی کی تھی سی میرے مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم، لیکن میرے مصطفیٰ دے فرمان تے عمل کیتا تے گیا کتھے؟ محبت انہیں بھی کیتی سی۔ اسی کتے سوچئے کہ محبت اسی بھی کرنے ہیں، عمل ساڑھا ہے ہی کوئی نہیں، پھر ساڑھا ٹھکانہ کتھے ہوئے گا؟ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اب کئی دفعہ ساتھیاں نو آکھی دے نا تے آندے نے قاری صاحب دعا کرو ساڑھے واسطے، اللہ سانو ہدایت دے دے۔ دعا دی کو ضرورت ہے، اللہ نے عقل عطا کیتی، شعور عطا کیتا، فہم و فراست عطا کیتی، تے رب نے آ کے زبردستی کان تو پھڑ کے تے نعوذ باللہ نہیں کہنا کہ میں تینوں ہدایت دے دیتی ہے۔ عمل والی زندگی والائیے تے سیدہ حلیمہ میرے آقا نے اسی یہودی کو پھڑیا، امان سی نا تے نالے میرے مصطفیٰ نے پیار سی، بیٹا سی، تے سیدہ حلیمہ لے کے میرے مصطفیٰ آ جاندیاں نے، تے جب دن گزرتے گئے، ایام گزرتے گئے، سیدہ حلیمہ نے میرے آقا علیہ السلام دی عمر 5 سال دی ہو جاندی ہے، بچپنی چل دائے پیا، تے میرے آقا نو مکہ معظمہ دے اندر میرے آقا علیہ السلام نو سیدہ آمنہ دے سپرد کر دے دیا نے، آپ واپس آ جاندیاں نے، تے میرے آقا علیہ السلام مکہ مکرمہ دیاں گلیاں دے اندر، مکہ معظمہ دے بازاراں دے اندر میرے آقا گلیاں دے وچ نکلتے ہوں گے، میرے آقا بازاراں دے وچ نکلتے ہوں گے، تے ملے مکے دے بچے میرے آقا دے نال ہی کھیلتے ہوں گے، تے ایک کسے دا باپ تے اپنے بیٹے نو انگلی نہ لا کے تو جاندہ ہوئے گا، تے میرے آقا علیہ السلام اپنے گھر دے اندر جاندے ہوں گے، ماں آمنہ نو میرے آقا پوچھتے ہوں گے، نی ماں پیاری ہے، فلاں بچہ کھیلتا سی پیا، او دا باپ آیا انہوں لے کے ٹر گیا، فلاں بچے دا باپ آیا انہیں اپنے بیٹے نو گودی میں چکیا، انہوں لے کے ٹر گیا، فلاں بچے دا باپ آیا انہیں اپنے بیٹے نو کندھیاں تے اٹھایا، نال لے کے ٹر گیا ہے، نی ماں پیاری ہے، میرے ابو جی نظر نہیں ہوندے، دن گزرتے گئے تے سیدہ آمنہ بھی پریشان ہو جاندیاں نے، دن گزرتے گئے، ایام گزرتے گئے، آخر ایک وقت آیا میرے آقا علیہ السلام دیاں اکھاں خراب ہو جاندیاں نے، تے سردار عبدالمطلب کئی دن گزر جاندے نے، تے کسے نے آکھیا سردار
جی انج کرو اپنے اس یتیم بیٹے نو لے کے او فلان جڑا حکیم ہے فلان جڑا طبیب ہے او دے کول لے کے ٹر جاؤ او دے کول دوائی لو اے دی اکھاں ٹھیک ہو جان گیاں اے یہودیاں دا راہب ہے سردار عبد المطلب نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو نال لیا مکہ معظم دے وچوں نکلدے نے سفر منزل با منزل طے کردے کردے اس راہب دے مقام دے قریب پہنچ جاندے نے او تو سردار پوچھدے نے میں فلاں راہب نو ملنا تے دسن والے دس دے نے اے سامنا مکان اسی راہب دا ہے لیکن اجے تانوں مل سکدا او کوئی عبادت کردا ہے چلا کردا ہے اپنے مکان دے اندر او نہیں مل سکدا اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے تے اے راہب دوڑدا آیا ہوش و حواس گم نے دروازہ کھول کے سردار عبد المطلب دے کول آیا تے لوکاں نے آکھیا سردار جی اے راہب جے تے دادا جی کہن لگے اور راہب اے میرا بیٹا ہے اے میرا پتر ہے ایڈیاں اکھاں خراب نے ایدے واسطے دوائی لین واسطے آیا اللہ ذوالجلال دی قسم دے او راہب کہندا پیا یہودی ہے تورات اندر زبور اندر انجیل اندر میرے آقا دیاں نشانیاں پڑھ چکیا ہے تے میرے مصطفیٰ دے چہرہ انور وال تاکدا ہے تے کہنے لگا سردار جی ایک حکیم نو ایک طبیب نو تسی مریض دے کول لے کے آئے ہو اے سردار جی تانوں کوئی نہیں اے جڈا حسین چہرہ جویں دیاں نشانیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے میں تورات زبور انجیل دے اندر جڑیاں نشانیاں پڑھیاں نے انہوں اللہ نے آخر الزمان پیغمبر بنا دینا ہے اے دے واسطے میں دوائی دیا سردار جی تو انہوں پتہ ہی کوئی نہیں انہوں لے جاؤ تے ایدہ اپنا ہی لعاب دی اکھاں دے اندر لگا دے اللہ اللہ سردار عبد المطلب لے کے مکے دے اندر آئے تے میرے آقا دی عمر اجے 6 سال نہیں پوری تے جگہ دے پیر علیہ السلام دا لعاب مبارک کڈیا تے میرے مصطفیٰ دیاں اکھاں تے لا دیتا دن چڑھیا اللہ ذوالجلال نے ساریاں تکلیفیں مٹا دیتیاں نے کون میرے مصطفیٰ جنہ دا بچپن اس انداز دے اندر گزرتا ہے پیا تے دن گزرتے گئے تے سیدہ آمنہ روز گلاں سن دیاں نے کہ بیٹا کے کہندا ہے ماں پیاری ہے میرے ابو جی نظر نہیں آندے کعبہ دے رب دی قسم دے پوچھو نا یتیماں دے کول جا کے جنہاں انہاں دا باپ نظر نہیں آندا انہاں یتیماں دیاں راتاں کیویں گزردیاں نے انہاں دے دن کیویں گزرتے نے تے سیدہ آمنہ اپنے بیٹے نو سینے نال لا لیندیاں نے تے میرے آقا نو لے کے سردار عبد المطلب دے کول گئیاں آندیاں نے سردار جی جدوں دا میرا سردار دنیا تو گیا ہے میرے یتیم محمد دا باپ جدوں دا دنیا تو ٹر گیا ہے میں اج تک اپنے بیٹیاں تے نہیں جا سکی مینوں اجازت دیو میں اپنے بیٹے نو لے کے تے یثرب دے اندر ہی چلی جاواں میں اپنے بیٹے نو اپنے بیٹیاں دے نال ملا کے لے آواں دل بہل جائے سردار جی اجازت دے دیندے نے 3 بندیاں دا قافلہ سیدہ آمنہ تے لونڈی ام ایمن تے تیسرے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم
तीन बंदियां दा काफला मक्के चों निकलदा है ते चलदा चलदा यसरब दे अंदर पहुंच जांदा है। ओ यसरब जिन्हों अज मदीना तो रसूल आखिया जाता है, मदीना तस्बा आखिया जाता है। इस तो अगे मैं अगले जुमे शुरू करांगा। अल्लाह किताब और सुन्नत दे अमल दी तौफीक नसीब फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। तमाम अकाबरीन और जय्यद उलमा की पुरानी नायाब तकारीर और यूट्यूब पर पहली मरतबा कुरान पाक का तर्जमा पंजाबी अशार में सुनने के लिए हमारे यूट्यूब चैनल को सब्सक्राइब ज़रूर फरमाएं।